حدیث پاک ہے نا لولاک لما اظہرت ربوبیہ، اللہ فرماندا محبوبہ جے میں تینوں نہ بناندا تے میں اپنے آپ نو بھی ظاہر نہ کردا۔ ہن جدی خاطر کائنات بنی ہے او کائنات ویکھن چلے جیڑی شے دے واسطے بنی ہوئے، ایک سمجھن دی گل ہے، جیڑی شے دے واسطے بنی ہے تے اوہی نہیں ویکھ سکیا تے لوکی آکھن بے انہاں نوں اس شے دا پتہ نہیں تے اسی آکھاں گے کیڑا تہاڈا عشق تہاڈا کیڑا پیار ہے سرکار نال بے جے دے واسطے کائنات بنی ہے، جو اس محبوب نوں ہی اس کائنات دا پتہ نہیں تے پھر اس محبوب دی نبوت دا کی فائدہ؟ ساڈا ایمان ہے اللہ نے جدوں بنایا حضور واسطے وے تے بخایا بھی حضور نوں ہی ہے تے حضور نوں ہر شے دا پتہ ہے۔ تہاڈی شے تہاڈے واسطے بنی ہے تے تانوں پتہ ہوندا ہے کہ ایدا کیڑے فنکشن تے ہے، کیڑی شے کتھے استعمال ہوندی ہے تے جدی خاطر کائنات بنی ہے۔ ہن اللہ نے چونکہ محبوب نو راضی کرنا ہے، ہن محبوب دا استقبال فرمان واسطے، محبوب نو ساریاں شیواں بخان واسطے اللہ نے بھی خاص اہتمام فرمایا۔ ہن سب تو پہلے اللہ نے فرمایا جبریل جی مولا فرمایا پہلا کام تے کر بھئی اج رات جڑی ہے نا او دوزخ دے دروازے بند کروا دے، اج رات بالکل دوزخ دے دروازے بند ہونے چاہیے دینے تے دوزخیاں تے عذاب نہیں ہونا چاہیے دا، دوزخیاں نو اج رات تھوڑا جا سکون دے، انہاں نو ریلیکس ہو جان، اس تو بعد جنت دے سارے بوئے کھول دے تے جنتیاں جڑیاں حوراں نے انہاں نو آ کے اپنے حسن دے اندر اضافہ کر لین، اپنے سنگار بناؤ او دے اندر مزید اضافہ کرن، جنت دے جتنے بھی دروازے نے کھڑکیاں نے جنت دے باغات نے انہاں دے حسن وچ اضافہ کروا، غلمانو آکھو ذرا اج اپنے نغمات دی آواز ہور اونچی کرن تے جنت دے جڑے باغات نے انہاں نو حکم دیو کہ ذرا مٹھی مٹھی ہوا چلے تے نہراں جڑیاں نے وہ پہلے صاف شفاف نے ذرا چمک وچ اضافہ ہو جائے تے جڑی جنت دیاں حوراں دی سردار ہے انہوں آکھ اپنیاں ساریاں جڑیاں تیرے ماتحت نے انہوں نے آکھو کہ اج خاص قسم دا اہتمام ہو جائے۔ ہون اے جدوں اہتمام ہو گیا تے جبریل سارا کچھ کرا لیا تے پھر جبریل اللہ دی بارگاہ چ پوچھدا ہے یا اللہ اے اج کی ہون لگے ہے؟ کیا اے قیامت دے ہون دے اسباب نے بھی دوزخ بند تے جنت دے دروازے کھل جان؟ فرمایا قیامت نہیں آ رہی، محبوب دے ہون دی رات آ رہی ہے۔ ہر بندہ اپنی شایان شان کوشش کردا ہے، جویں کوئی بندہ کارخانہ ہے دا ان پتہ بھی آج میرے مہمان آنا ہے تے او تھوڑا جا کہندا بھی آج تسی تانوں بھی چھٹی ہے بھی ملازم ہو، تھوڑا جا کم ہولا کر لو یا 2-4 گھنٹے واسطے ریسٹ ہو جائے بھی شور بھی نہ پوے، اج پر سکون ہو جاؤ، میرا مہمان ڈسٹرب نہ ہوئے۔ ہون اللہ دا محبوب اللہ دا مہمان ہے اج رات، ہون جدوں مہمان تیاری چ ہو گیا پورا، ادھروں استقبال دیاں تیاری شروع ہو گئی ہیں، ہون اللہ فرماندا ہے کہ محبوب دے آن دی رات ہے تے جڑے جڑے بوئے تو محبوب نے لنگنا ہے نا اونا بوئے نو سجاؤ، دروازے نو سجاؤ۔ یا اللہ کیڑے دروازے؟ فرمایا محبوب نے 7 آسمانہ چو گزرنا ہے تے تو زمین تے چلا جا، زمین تو لے کے پہلے آسمان تک دائیں بائیں ایک رستہ بناؤ، اے جی میں ساڑا رواج ہوندہ بھی چونہ سڑ دیندے نے، پتیاں سڑ دیندے نے، اے تو مہمانہ لنگنا ہے، محفل ہوئے یا ویسے کوئی پروگرام ہوئے تے تو نہ لنگنا ہے تو انج کر ذرا اے دونے سائیڈاں جڑیاں نے نا اے زمین تو لے کے پہلے آسمان تک فرشتیاں دیاں قطاراں بڑھا دے، سجے بھی فرشتے تے کھبے بھی فرشتے تے اے پہلے آسمان تک، پھر پہلے آسمان تو دوجے آسمان تک، دوجے تیجے تو چوتھے پنجویں چھویں 7 آسمان تک اے ایک راہداری بنا کہ دائیں بائیں فرشتے کھلوتے ہون تے میرا محبوب جو وچوں لنگے نا تے اے محبوب تے درود و سلام پڑھ دے رہے ہون اے فرشتیاں دی قطاراں لگ گئیاں۔ یا اللہ اور حکم فرمایا اے جڑا آسمان دے دروازے نے نا پہلے آسمان دا جڑا دروازہ ہے او ایک نواں بوہا کھول، جتوں پہلے بھی کوئی نہ لنگے آوے تے یار تو بعد بھی کوئی نہ لنگے، جتوں پہلے بھی کوئی نہ لنگے آوے تے یار تو بعد بھی کوئی نہ لنگے۔ کیا ہون دروازے پہلے آسمان تے جبریل بنائے، دوجے تے 7 آسمانہ تے 7 دروازے تے اے جناب رستے خلیر ہو گئے تے ہون اللہ فرماندا ہے جبریل ہون محبوب نے آنا ہے تے انج کر، یا اللہ ہون کی کراں؟ فرمایا ہون اے کرنا ہے تو کہ جڑے جڑے دروازے بنائے نا اونا تے تو بنا محراب۔ کی کرنا ہے؟ محراب بنا۔ یا اللہ محراب بن گئے
اسی جائیے محفلوں تے بھی تے کوئی ویسے بھی فنکشن ہوندا ہے تے پہلے کیلیاں دے بوٹے لگے ہوندے نے سائڈاں تے ہن بھی شہر دے وچ کیلے وہ بھی روڈ دے اوتے لگے ہوندے نے تے جناب محرام بڑا ہوندا ہے تے اوتے بینر لگے ہوندے نے ساتھ بسم اللہ جی آیاں نو تے اہلا و سہلا مرحبا اے سارا کی ہوندا بھی مہماناں نو خوش کرنا ہے تے اللہ دی یار نو خوش کرنا ہے محبوبہ تو بڑیاں تکلیفاں برداشت کیتیاں کدے ابو جہل کدے ابو لہب کدے عتبہ کدے شیبہ کدے فلانا کدے فلاں کدے پیراں چ کنڈے کدے حالت نماز وچ او جڑی آپ دے جسم مبارک تے آ جانی تے کدے پتھر مارے ہونا تے کدے جناب آپ دا جسم مبارک لو لوان کدے طائف دی صورت دے اندر جے تو ساڑی خاطر او کچھ برداشت کیتا تے آج ویخ اسا تیری خاطر کی بنایا ہے وجہ ہے جی اچھی آواز نہ آ ویخ نہ پھر تیرے رب نے تیرے واسطے کیا کیا اہتمام فرمائے نے